جیہڑے میرے پیغمبر دے لڑ لگ جاندے نیں، اللہ ذوالجلال اوہناں نوں دو جہاناں اندر عزتاں عطا کر دیندا اے۔ جنھے میرے مصطفیٰ نال محبتاں کیتیاں نیں، جنہاں وی میرے پاک پیغمبر نال پیار کیتا اے، مینوں اللہ ذوالجلال دی قسم اے، جیہڑا وی مصطفیٰ نال محبت کردا اے، کائنات دا رب دوواں جہاناں وچ عزتاں عطا کر دیندا جے۔ سوہنیا، گل مکن لگی اے تے پتہ جے کنج؟ حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نیں۔ کہہ دیو۔ حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نیں، سونہہ رب دی جگ اندر اوہناں عزتاں پائیاں نیں۔ اور مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں، مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں، جو دائی حلیمہ نے یارو عظمتاں پائیاں نیں۔ اور آقا کون؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ آقا دیاں زلفاں دی کی صفت بیان کراں، آقا دی صورت دی، آقا دی سیرت دی کی صفت بیان کراں، جیہدی عمر دی اللہ نے خود قسماں چائیاں نیں۔ اور میرا مسلک کی اے؟ صدیق وی جنتی اے، فاروق وی جنتی اے۔ کہو بے شک۔ صدیق وی جنتی اے، فاروق وی جنتی اے، بلکہ میں آہنا ماں عائشہ وی جنتی اے، ماں خدیجہ وی جنتی اے، ماں خدیجہ وی جنتی اے، بی بی فاطمہ جنتی اے، صدیق وی جنتی اے، فاروق وی جنتی اے، عثمان وی جنتی اے، حیدر وی جنتی اے۔ کیوں؟ خوشخبریاں جنہاں نوں خود آقا سنائیاں نیں، حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نیں۔ آواز ہوندی اے، من یطع الرسول فقد أطاع الله۔